أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سائیں راہ صاحب، اگر حکم ہووے تاں جی۔ اچھا، ایویں چشتی صاحب دا میں حکم دی تعمیل کیتی جاواں، اگر کوئی پٹھان وچ بیٹھا ہووے تاں محسوس نہیں کرنا، کیونکہ پٹھان قوم نہیں ہوندی، اک علامت ہوندی ہے، کسے نوں وی ہو سکدی ہے۔ سائیں، خیر ہووے جی، خیر ہووے، ساڈے بھرا ہن۔ سائیں، ایہہ پٹھان صرف ایہنوں ٹوپی دے گیا۔ سائیں، تبلیغی جماعت والا اک پٹھان نا کسے تھیں چ آیا تے ہک چھوہر بڑا بھاونا جیہا ہووے، اوہنوں چنگا لگا۔ ایہہ حکم آہی سٹیج تے سناونا تاں نہ ہی، پر مڑ مڑ حکم ہویا ہے۔ اس نا اس چھوہر دے پٹاں تے کتو کتو کیتی۔ کتو کتو سمجھدے ہو؟ ابرار صاحب سمجھدے ہوسن جی۔ جی جی۔ اس پٹاں تے کتو کتو کیتی چھوہر جی۔ ایہہ حکم کیتا، ہاں جی۔ نہیں، زیادتی ہے۔ ہن میں تہانوں آکھیا ہی نا چشتی صاحب، آکھیا ہی نا توں جی۔ ٹھیک ہے جناب۔ اچھا، نہیں، میں ہن نا لطیفے توں اگاں چلدے ہوئے میں بڑی محنت کیتی کھلام، لیکن تساں جیہڑا نا زیادتی کیتی ہے، ایہہ تہاڈا میرا ہونا ایہہ ٹاپک۔ او نہیں، نہیں بابا، نہیں، میرے بھراواں۔ اچھا، اک واری تاڑی مار کے جاگن دا ثبوت دیو۔ میں سائیں قبلہ تھوڑا جیہا سبق میں اپنے استاداں نوں وی سنا لئیں۔ شاکر صاحب، تھوڑا جیہا پانی عنایت کریا جی۔ سائیں، نہ وسرے یاد وطناں دی، نہ زخماں نوں قرار آوے۔ راہ سائیں، نہ وسرے یاد، شاکر بھائی، اک واری بھائی میں استاداں نوں تھوڑا جیہا سبق سنا لئیں۔ راہی صاحب، نہ وسرے یاد وطناں دی، نہ زخماں نوں قرار آوے، کدی سنیا ای شکاری نوں شکاراں تے پیار آوے؟ نہ وسرے یاد وطناں دی، نہ زخماں نوں قرار آوے، اور کدی سنیا ای شکاری نوں شکاراں تے پیار آوے۔ اور توجہ کرنی ہے، رضا رب دی تے راضی ہاں، میں عاقب عام قیدی نہیں۔ رضا رب دی تے راضی ہاں، میں عاقب عام قیدی نہیں۔ خدا دی سونہہ، جے میں چاہواں تاں پنجرے وچ بہار آوے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اک دوہڑا کہ میری زندگی، اس توں پہلے میں اک شعر جملہ شعراء کرم دی نذر، کیونکہ میں تے انہاں شاعراں دی جتیاں دا صدقہ انہاں دے چند لفظ رلا ملا کے شعر بناون دی جسارت کرنا۔ شاعر نہیں، شاعر ہوون دا دعویٰ نہیں، لیکن ہک دوہڑا میں جناب دے گوش گزار کر رہیا۔ میں کوشش کیتی ہے کہ میں پورے دوہڑے چ نقطہ نہ لگن دیواں۔ میں اس کوشش وچ کتنا کامیاب ہویا، تساں دسنا ہے کہ ہر اکھ دا محور ڈھول مٹھل، ساڈی اکھ دا وکھ احساس ہے۔ ہر اکھ دا محور ڈھول مٹھل، ساڈی اکھ دا وکھ احساس ہے۔ اس اکھ معصوم دے مالک دی رسوائی دا لکھ احساس ہے۔ اور دم وکھ ہووے، دم وکھ ہووے، گل ہک ہووے، سک سوڑ دا رکھ احساس ہے۔ او دل دل دا محرم حال ہووے، کرے اکھ دا اکھ احساس ہے۔ بہت شکریہ۔ آخر تے جی۔ جی، رائے صاحب دا حکم کہ ہک دور آہی پوری پوری رات خدا دی، رائے نور، ہک دور آہی پوری پوری رات خدا دی، میری سک دی پیگھ جھٹاوے، میرے سر تے جدن جھٹاندے ہن بختاں دے بوٹے ساوے۔ اور میرے سر، خوشابیاں، میرے سر تلوں ہول طوبان آہی کڈھدا، میرے سر تلوں ہول طوبان آہی کڈھدا۔ اللہ وت او دور وکھاوے جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ سلامت رہو۔ بہت شکریہ جناب رائے نور حیات اور میرے پیارے بھائی جناب فیصل بھٹی صاحب۔ سائیں، دوئے ملک تے منکھ مناسب نہیں، جداں ڈھولا ہی دھوکھے باز اے۔ انصر سنجرا، دوئے ملک تے منکھ مناسب نہیں۔ اگے لطیفے دی فرمائش انہاں کیتی ہے، میں انہاں دی نذر کردا ہاں کہ دوئے ملک تے منکھ مناسب نہیں، جداں ڈھولا ہی دھوکھے باز اے۔ سنگتاں دی لال انیری دا ہر جھولا ہی دھوکھے باز اے۔ تے ہائی سٹی ہوئی جس دیاں نیتاں تے، اوئے او بھولا ہی، او بھولا ہی دھوکھے باز اے۔ ہکو نہیں عاقب، سونہہ رب دی، سارا ٹولا ہی دھوکھے باز اے۔ سلامت رہو جی۔ اس بندے دی عاقب قدر کریوے، جئیں توڑ نبھائیاں ہوون۔ اے دوہڑا میں دو استاد شاعراں دی نذر بالخصوص کر رہیا، قبلہ تاج بھٹی صاحب اور قبلہ حیات بھٹی صاحب دی، کہ اس بندے دی عاقب قدر کریوے، جئیں توڑ نبھائیاں ہوون، جیندے سر تے چڑیاں چین دیاں ساری عمر اڈائیاں ہوون۔ اور نت نت دا رسن اجاڑ چھڑیندا ہے، نت نت دا رسن اجاڑ چھڑیندا ہے، لکھ بے شک شاہیاں ہوون۔ او سک ویندا ای پانی گھڑیاں دا، جتھے روز لڑائیاں ہوون۔ سک ویندا ہے پانی۔ بہت شکریہ جی۔ ساڈے وطن تے آئے کئی لمے دے واسی، میرے امن سکون ونجا گئے۔ اور کچی نیندرے روگ جدائیاں دا میرے دل مجبور نوں لا گئے۔ تے وچے اکھیں دے ترٹ گئے وسن دے سفنے، تائیں اتھرو رنگ بدلا گئے۔ او کجھ عاقب ہجر مکا چھڈیا، کجھ ملک دے مہنے کھا گئے۔ اور توں بندہ تاں ڈٹھیاں ہی میلا ہونا ہے۔ راہ صاحب، میں تہاڈا بچہ، تہاڈیاں دعائیں دا صدقہ، کہ توں بندہ تاں او ڈٹھیاں ہی میلا ہونا ہے۔ اللہ بخشیا روپ سجیلا ای، شالا کہیں دی نظر نہ لگ جاوی، اکھ چیرویں بت نخریلا ای۔ تے رٹھا نہ کر عاقب کملے دا، تیرے باجھوں کون وسیلا ای۔ اوئے ہر کہیں دی گل نہ من لئی کر، آئے ملک بڑا دردیلا ای۔ اور انجے اتوں بیٹھا ہسنا ایں، انجے اتوں بیٹھا ہسنا ایں، دل دے وچ ڈاڈھی اودھر اگ بھڑکائی ای۔ میری سک توں عاقب مکرن دی، او پٹی کائیں بھائیوال پڑھائی ای۔ تے ہنجوں پی ونج پر میں سمجھ گیاں، ہنجوں پی ونج پر میں سمجھ گیاں، بھاویں جتنی گل بتلائی ای۔ او تیری سیج دے ونج پئے چغلیاں چیندن، جیویں نکھڑ کے رات نبھائی ای۔ سائیں جی، لطیفے the time گزر گیا۔ میں آخر تے مڑ بطور سبق صرف انہاں بندیاں واسطے جیہڑے ادب نال، شعراں نال، تخیل نال پیار کریندن، جیہڑے بندے گھروں سازش نال کڈھے گئے بھئی رات باہر گزار آویں، انہاں بندے توں معذرت نال۔ آخر تے جی، بہت شکریہ، بہت مہربانی۔ استاد شعراء دے، جی جی، انہاں استاداں دیاں جتیاں دا صدقہ، واللہ بخدا۔ توجہ جی، ہک سگریٹ تے لا۔ سائیں، ہک ہک لفظ نال چلنا ہے۔ میری آخری نظم، اگر میری نظم تساں اینوں ذہن وچ جگہ دتی جی۔ کہیں دی جھوٹی وفا دا پجاری ہاں میں۔ استاد شعراء آہدے ہوندے ہن کہ جیہڑے شعر ہوندے نا، او شاعر دے مجازی پتر ہوندے ہن۔ میں اپنے لفظ قتل نہیں کراونا چاہندا۔ میں جناب نوں مڑ دعوت فکر دینا کہ کہیں دی جھوٹی وفا دا پجاری ہاں میں، جیہڑا خود پھس گیا او شکاری ہاں میں۔ کہیں دی جھوٹی وفا دا پجاری ہاں میں، جیہڑا خود پھس گیا او شکاری ہاں میں۔ اور جیندا جوٹی مخالف دی دھڑ کر ونجے، او نصیباں دا ہریا جواری ہاں میں۔ میری نظم the reason میں اپنے استاد شعراء دے سامنے رکھ دتا ہے۔ میں اس ریزن which کتنا کرانا۔ سائیں، کہیں دی جھوٹی وفا دا پجاری ہاں میں، جیہڑا خود پھس گیا او شکاری ہاں میں۔ جیندا جوٹی، جیندا جوٹی، میں مڑ مڑ پیا آہنا، جیندا جوٹی مخالف دی دھڑ کر ونجے، او نصیباں دا ہریا جواری ہاں میں۔ میں جو شاہ ہم خواباں دی جاگیر دا، میرے روح نوں سیلانی دا نام مل گیا۔ بھٹی صاحب، میں جو شاہ ہم، جناب خضر چویکا صاحب کدے لکے بیٹھن، میرے پیارے بھائی خضر چویکا صاحب آف ہڈالی۔ میں جو شاہ ہم خواباں دی جاگیر دا، میرے روح نوں سیلانی دا نام مل گیا۔ نال ویلے دے سوچاں دا رنگ بدلیا، بچپنے نوں جوانی دا نام مل گیا۔ بڑھا دیتی ہیں عمروں کو نہ جانے یہ کتابیں کیوں، میں چھوٹا تھا مگر سر پہ کئی